بسم اللہ الرحمن الرحیم. Make sure to subscribe our channel and turn the notification on for more updates. ان الحمد للہ والصلاة والسلام على من لا نبی بعد. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وما قتلوه یقینا بل رفعه اللہ الیہ وَكَانَ اللَّهُ عَزِيزًا حَكِيمًا. مختصر حمد و ثنا اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگ و دوستو عزیز بھائیو، اللہ سبحانہ و تعالی دا ساڈے اتے بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو اس پرفتن دور دے اندر کملی والے پیارے محبوب نبی جناب محمد الرسول اللہ، سارے مل کے اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، دی ختم نبوت دے تحفظ واسطے اج مرکز اہل حدیث شاہین چوک گجرات دے اندر جمع کیتا ہے. دعا کرو اللہ تعالی اج دے اس مل بیٹھن نو ساڈی سب دی نجات دا ذریعہ بنائے. ساڈے اج دے ایتھے جم کے بیٹھن نو اور ٹھار کے بیٹھن نو اور ڈر کے بیٹھن نو اور چپ کر کے بیٹھن نو، کیوں جی ٹھیک ہے نا؟ ڈر کے انج بیٹھے نے جویں پتہ نہیں وہ جڑے ادھر ترنے ڈکتے سن پے وہ خرے ادھر آ گئے. چلو ویکھ لینے ہونے انشاءاللہ. جزاک اللہ خیر. چلو جزاک اللہ خیر. بندہ دسیا نہیں پر ایک سمجھ لگی بھی ایک بندہ میرے نال ہے اللہ دی راہ دے. کیوں جی؟ سننے والے بھی نال، تہاڈی تے مجبوری ہے. ماشاءاللہ. حضرات عزیز وقار علماء کرام دے بڑے جاندار خطابات سماعت فرما چکے اور وقت بھی کافی ہو چکے ہیں. میں بڑے اختصار دے نال اج دے عنوان دی مناسبت دے نال موجودہ دور دے اندر ختم نبوت دے خلاف، اس عقیدے دے خلاف اٹھن والے بہت بڑے فتنے دے ایک بڑے بنیادی نقطے اور بنیادی پوائنٹ اور انہوں دی سب تو بڑی جو لوگاں نو الجھان واسطے دلیل ہے او دے حوالے دے نال میں انشاءاللہ 25 منٹ تو لے کے 27 منٹ تک اپنی گفتگو مکمل کراں گا. کیوں جی ہن تے خوش ہو جاؤ ہیں آ گھنٹہ تو انشاءاللہ وقت مقررہ دے اندر میں اپنا پیغام مکمل کرنا ہے، لیکن جلدی جلدی کام تا ہونا ہے جے تسی نال ترے آؤ گے، ساتھ دیو گے نا انشاءاللہ. حضرات، ختم نبوت دے عقیدے اور نبی کریم علیہ السلام دی سب تو بڑی عزت اور سب تو بڑے شرف نو ویکھ کے لوگاں دے اندر حسد پیدا ہویا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر ہی کچھ ناعاقبت اندیشہ نے سمجھ لیا کہ اسی بھی جے انج کہہ دئیے کہ اسی بھی نبیاں تے اے عزت سانو بھی کی بن گیا تو انہوں. کیوں جی گل سننا چاہتے ہو؟ انہوں نے سمجھیا کہ جے اسی بھی نبوت دا دعویٰ کریے تے ایسی عزت، ایسی شان و شوکت، ایسی عظمت سانو بھی نصیب ہو سکتی. تو مسلمہ نے انج کیتا، اسود عنسی نے انج کیتا.
तुलैहा असदी ने इंज कीता, एक बीबी सजा बिनते ख्वाइलद, उस औरत ने नहीं कह दिता मैं भी की हाँ, मैं की हाँ। हजरातों ने भी नबूवत का दावा किया और इन्होंने लोगों ने समझा कि इंज दावा करे हाँ ये इज्जत मुकाम, ये शानो शौकत नसीब हो सकती। अल्लाह ताला ने उन्होंने लोगों को दुनिया के अंदर जलील कर दिता। अज पूरी दुनिया का चक्कर लगाओ, इन्ह तमाम मुद्दाईयान दे, झूठे मुद्दाईयान ने नबूवत के मनन वाला कोई शख्स नजर नहीं आएगा। और जेड़े होने वाले ने इंशाअल्लाह ये भी मिट जाएंगे। कमली वाले दी सच्ची नबूवत नूं मनन वाले क़यामत तक इंशाअल्लाह चमकते रहेंगे, दमकते रहेंगे इंशाअल्लाह। माड़ा जिहा हाथ चुक के कहो इंशाअल्लाह। लगता है गुजरावाला दे मेहमान हुण पहुंचे, कारकुनान अज़मत सहाबा, तो तुहानूं मुबारक हो, अल्लाह दी रहमत नाल जलसा शुरू हो चुकिया। कहो अलहमदुलिल्लाह। क्यों जी, इन्हां दा ते हुण शुरू होया ना। अल्लाह ये रुकावटां, ये जेड़े जनाब रस्ते दे अंदर जो परेशानियां दिक्कतां कट के ये तेरे दीन दे परवाने और शम्मा खत्मे नबूवत दे परवाने और खत्मे नबूवत दे चौकीदार पहुंचे ने। बड़ियां रुकावटां और बड़ियां परेशानियां, पर जदों आके चमनस्तान चमकदा वेखे है, एक गुलिस्तान महकदा वेखे है, तो सारियां परेशानियां खत्म हो गईयां। सारी जनाब सफरी दिक्कत और परेशानी दूर हो गई। दुआ करो अल्लाह हजरत अल्लामा हाफिज तारक महमूद यज़दानी साहब दे और एक जिला गुजरात की जमात मरकजी जमीयत अहले हदीस आलमी दे इस गुलिस्तान नू इस तरह चमकांदा रखे, महकांदा रखे। आमीन कह चलो। हजरात मुसैलमा पंजाब मिर्जा कादियानी ने भी ये समझा कि मैं भी अगर ऐसा कोई शोशा और ऐसा कोई इशू लोगों के सामने पेश करा तो मैं उम्मत की इमामत, उम्मत की क़यादत, उम्मत की सियादत कर सकना। पहले इन्हें मुजद्दिदे दीन और मिल्लत का दावा किया, मैं मुजद्दिद हां। उस तो बाद इन्हें वेख्या कि वह पजीर आई नहीं मिली जिहड़ी मिलनी चाहिए। उस तो बाद इन्हें कहा जी मैं महदी हाँ, इमामे महदी, जिस महदी का क़यामत तो पहलों ज़हूर होना है वो मैं। फिर इन्हें समझा भी अजे भी काम नाल ही हो ना मेरे। इधर तवज्जो करे, तुसी करीब हो, तुसा बहुत ही तवज्जो करें। इमामे महदी का दावा करे भी काम नहीं बनया और ये दावा ये नाल बरकरार रहा। इन्हें इस दावे की नफी नहीं की। ये बेटे ने जड़ी ये जिंदगी के सवाने ते किताब लिखी है ना, सीरतुल महदी, उस किताब का टाइटल दसदा है कि इमाम महदी के दावे तो इन्हें राफ नहीं की। इस तो बाद इन्हें सोचा कि इंज भी काम नहीं बनना। फिर इन्हें कहा मैं मिसले मसीह हाँ, यानी ईसा दी तरह हाँ। और उस तो बाद क्या, मैं मसीह मऊद हाँ। और इस तो अगे दावे ते बड़े कीते, जिल्ली नबूवत दा, बुरूजी नबूवत दा, तशरीरी नबूवत दा। और इस तो बाद इन्हें कहा मैं साहिबे वही पैगंबर हाँ, मेरे उत्ते अल्लाह की तरफों वही आउंदी है। एक दफा दावा कीता है, पहलों कहने लगा मेरे ते जिले नबूवत है, नबूवत दा साया है, लिहाजा मैं जिली नबी हाँ। फिर कहने लगा मेरे ते जिले इलाही है, मेरे ते अर्श वाले रब दा साया है, और मेरे उत्ते सिर्फ अल्लाह दा साया नहीं बल्कि मेरे अंदर रब दे कमाल भी आ चुके हैं। हज़रात दावे कीते, लेकिन कोई मिर्जाई कादियानी मिर्जा गुलाम अहमद नू बरमला नबी नहीं कहेगा। उन्होंने बैत अजकल सोशल मीडिया का दौर है, यूट्यूब ते मौजूद है, बैत करनगे हजरत मसीह मऊद कहणगे। मसीह मऊद यानी जिस ईसा ने क़यामत से पहले आना था वो मिर्जा गुलाम अहमद कादियानी की सूरत में आ चुका है। मिर्जाई कादियानी जाहिरन लफ्जन मिर्जे नू नबी नहीं कहेंगे, ये यकीन कर लो। तो कल नू बहकाणगे ये जी मुसलमान साडे ते इल्जाम लाने, असी नबी कदों कहेंगे, मसीह मऊद कहणगे। ओदे मनन वाले ने जितनियां किताबां लिखियां हजरत मसीह मऊद ए अल्फाज मिर्जा कादियानी वास्ते इस्तेमाल कीते, और मिर्जा ने बड़ा जोर लगाया ये बात साबित करते कि जिस ईसा ने क़यामत तो पहलों आना सी वो ईसा मेरी सूरत विच
آ چکے ہیں. میرا خیال ہے مگر منٹ رہ گئے نے کو 20 کو. کیوں جی انجی ہے نا؟ کتنے نے عبد المنان صاحب ایتھے نیڑے رہا جے کیونکہ خطیب جدوں اللہ دی رحمت نال پھر پٹڑیے چڑھ جاندا نا حضرت سلفی صاحب پھر بریکاں اوکھیاں ہو جاندیاں. لہذا میں انشاءاللہ پابندی کراں گا پر جے تساں میرا ساتھ دینا ہے جے دھیان نہیں کرو گے تو پھر سویر تک میں ہی اللہ دی رحمت نال انشاءاللہ. حضرات توجہ کرو میں مختصر وقت دے اندر گل مکمل کرنی چاہنا. اتنا زور لگایا اپنے آپ نو عیسیٰ ثابت کرن تے جس عیسیٰ نے قیامت تو پہلو آنا سی. سن رہے سن حضرت مولانا یحییٰ عارفی صاحب حافظہ اللہ تعالیٰ دے کولو تھوڑے وقت دے اندر ماشاءاللہ انج علم دا سیل رواں جاری ہو گیا اللہ دی رحمت دے نال. اینا زور لایا مرزے نے کہن لگا انج تے لوکاں مننا نہیں کہ اے اوہی عیسیٰ تے 2 سال تک کہن لگا میں مریم بی بی بن کے رہا. پھر بی بی مریم نو یعنی منو حمل ہو گیا میں اپنے وچوں آپ ہی پیدا ہویا لہذا میں عیسیٰ ابن مریم ہن تے من لو میں مریم کا بیٹا عیسیٰ اپنے میں سے آپ پیدا ہوا. ایڈا ٹیل لایا مرزے نے عیسیٰ بنن تے. حضرات اعتراض کیتا تے پتہ کی کیا او عیسیٰ تے فوت ہو گئے او عیسیٰ نبی مر گئے جبکہ اے معجزہ ہے. اور جناب عیسیٰ علیہ السلام لوگوں کلمت اللہ نے نبی عیسیٰ روح اللہ نے نبی عیسیٰ آیت اللہ نے نبی عیسیٰ دا آنا بھی معجزہ. کہو سبحان اللہ. جی میں آج تو آڈا بولنا بھی کیوں جی چلو معجزہ تے ہن نہیں ہو سکتا کرامت تے ہو سکتی ہے. معجزہ عقیدہ رکھو معجزہ ذات پیغمبر تو علاوہ کسے کو صادر پر کرامت ہو سکتی ہے. مرکز اہل حدیث شاہین چوک دی ذرا ولیو کرامت بخاؤ بول کے کہو سبحان اللہ سبحان اللہ. اجے کرامت پوری طرح ظاہر نہیں ہوئی جی میں مرزے دے کئی معجزے کچے رہ گئے نا جی وچے ہی پانڈا پھٹ گیا. ان کرامت اجے پکی ظاہر نہیں ہوئی. ایک باری ٹھنڈ پا دیو تھکاوٹاں لا دیو رستیاں دیاں پریشانیاں دور ہو جان گج وج کے کہو سبحان اللہ. او اللہ جن نے بغیر باپ تو نبی عیسیٰ نو پیدا کیتا اور اس تو پہلو او اللہ جن نے بند کمرے دے اندر مائی مریم نو بے موسمے پھل پہنچائے اور او اللہ جن نے بغیر خامت تو مریم نو عیسیٰ عطا کیتا اور او اللہ جن نے مریم دی گودی دے اندر نبی عیسیٰ نو بولن دی توفیق عطا کیتی. او اللہ جن نے پنگوڑے وچ پئے یا گودی وچ پئے دودھ پین والے عیسیٰ نو اپنا نبی بھی بنا لیا تے کتاب بھی عطا فرما دی تھی. سبحان اللہ. او اللہ کہو سبحان اللہ. او اللہ جن نے نبی عیسیٰ نو حضرات اے سولی جڑا ایک علامتی بنے ہیں لوگاں نو سولی تے لٹکان واسطے نشان اے دے اتو اٹھایا اور زندہ وجود اور روح دے نال نبی عیسیٰ نو اٹھایا. حضرات ایتھے مرزا قادیانی نے کیا ایک ہی نہیں ہو سکتا ہے کوئی جناب زندہ دنیا تو اٹھا لیا جائے اور جنت دے اندر موت تو پہلو چلا جائے. اے دا جواب قرآن وچ موجود ہے. اللہ کہندے نے جے اے نہیں نہ ہو سکدا تے اے کیویں ہو سکدا بغیر باپ تو کوئی بچہ دنیا دے اندر آ جائے. لہذا مننا پائے گا عیسیٰ دا آنا بھی معجزہ تے عیسیٰ دا دنیا تو اٹھایا جانا بھی. جناب عیسیٰ علیہ السلام آئے نا حضرت مریم صدیقہ علیہ السلام جنہوں گودی نال اپنے لال پاک عیسیٰ نو اٹھائے پاک مریم قوم ملائی فاتت وہی قومہا تحملو. سبحان اللہ. ٹائم دسی جایا جے سبحان اللہ. اس تو کہہ رہے ہیں نال حوصلہ رہندا ہے کہ کم لمحہ نہیں بات مختصر ہے اس واسطے توجہ زیادہ چاہواں گا. جناب مریم آئیاں فاتت وہی قومہا تحملو قالوا یا مریم لقد جئت شیئا فریعا
یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا. جدوں قوم نے ویکھیا مریم کنواری بچہ اٹھا کے لے آئی, کہنے لگے نی مریم ایک ہی پاپ کما کے آئی ہے, نی مریم نہ تیرا باپ ہو جیا, نہ تیری ماں ہو جی, نہ تیرا خاندان ہو جیا, بغیر نکاح تو بچہ پیدا کر کے لے آئی ہے. مریم ایک ہی پاپ کر لے آئی. کہ جناب مریم دا جواب زبان تو نہیں بولیاں, فاشارت الی گودی پہ بچے ون مریم صدیقہ نے اشارہ کیتا ہے. قالو کیف نکلم من کان فی المہد صبیا. کہنے لگے نی مریم کیویں دیاں گلاں کرنی ہے پئی, ایک تے پاپ کما کے آئی ہے, دوجا گودی پہ بچے ون اشارہ کر کے کہہ رہی ہے کو پوچھو نی مریم کیویں ساڈے نال کلام کرے گا جڑا پنگوڑے چ پیا گودی چ پیا دودھ پین دی عمر ہے. اجے گل کر دینے پے نبی عیسیٰ بول پے قال انی عبداللہ. سارے نہیں پڑھ دے کہو سبحان اللہ. قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی. اور میری ماں کی انگلیاں اٹھانے والوں دھیان نال کن کھول کے سن لو, میری ماں بری ہے, میری ماں پاکیزہ ہے, میری ماں پاک عورت ہے. ادھر الزام نہ لگاؤ, رہ گئی گل میری میں کون ہاں تے کہنے آیا. انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا. میں اللہ دا بندہ ہاں, مینوں اللہ نے اپنے خاص کمال تے قدرت نال کلیا ہے اور مینوں نبی بنا دیتا ہے, مینوں کتاب عطا کر دیتی ہے. واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. اور مینوں اللہ نے حکم دیتا ہے میں نماز پڑھی رکھاں, زکات دئی جاواں جدوں تک میں زندہ رہاں. رب کائنات نے نبی عیسیٰ دی کلام ماں مریم دی گودی دے اندر کروا دیتی. رات قوم متعجب ہے. ایتھے بھی مرزے قادیانی نے اعتراض کیتا اگر نبی عیسیٰ زندہ ہے تے کتھے وے؟ اسی کہنے رب دی جنت دے اندر اللہ دے کول آندے نے. آندا جناب نبی عیسیٰ نے کہا میں نماز پڑھاں گا زکات دیاں گا. نماز دی سمجھتے ہوندی ہے پر جنت وچ زکات, جنت وچ زکات کینوں دیندے؟ حضرات اعتراض کیتا امت نو گمراہ کرنے واسطے جنت دے اندر زکات کینوں دے رہے نے. نبی عیسیٰ اگر زندہ نے لہذا عیسیٰ زکات اونی دیر تک دیندے رہے جب تک زندہ رہے. ہن فوت ہو گئے نے, ہن زکات کوئی نہیں دے رہے. جے زندہ نے تے زکات کینوں دے رہے؟ اسی آنے ہاں جنت وچ زکات لین والا تسی لے آؤ تے انشاءاللہ دعا اسی دیواں گے. لیکن تانوں پتہ ہے نا آیت کریمہ سورہ مریم دی انہاں الفاظ دا مصداق نبی عیسیٰ دوبارہ دنیا وچ آئے گا. آئے گا یقین ہے جے نہ کوئی ہاتھ چوک کے کہو انشاءاللہ. نبی عیسیٰ دوبارہ دنیا چ آؤ گے, نماز بھی پڑھن گے تے بولو زکات بھی دین گے. مرزا جھوٹا ثابت ہو گیا. حضرات زور لگا دیتا ہے مسیح موعود کہلان دے ہوتے میں عیسیٰ مینوں من لو. حضرات ایسا کذاب جھوٹا بے ایمان میرے تو پہلو ادیاں کذب بیانیاں بھی سن چکے ہو, پتا جے نا یقین کر لو ایک کذاب ہے پر نبی عیسیٰ نے آنا ہے. فرمایا قرب قیامت دمشق دی مسجد دے مینار تے صحیح مسلم دی حدیث نبی عیسیٰ علیہ السلام دا نزول ہوئے گا. دو فرشتیاں دے پراں تے سوار ہو کے نبی عیسیٰ علیہ السلام نازل ہوئے گے. نماز دا وقت ہوئے گا, امام مصلی تے ہوئے گا, صفاں بن چکیاں ہون گیاں. نبی عیسیٰ دی داڑھی تے سر دے والاں وچوں پانی دے قطرے چمکنے ہون گے. جویں کوئی بندہ وضو کر کے آئے نہا کے آئے پانی دے قطرے چمک رہے لوگ پہچان لین گے جناب عیسیٰ آئے. صفاں چو رستہ چھڑ دیو مصلی امامت تے پہنچاؤ عیسیٰ جی ساڑی نماز پڑھا دیو. نبی عیسیٰ فرمان کے لوگو عیسیٰ دنیا دی
اندر دوبارہ آیا تے ضرور ہے، عیسیٰ نو اللہ نے دنیا وچ دوبارہ کلایا تے ضرور ہے، پر ہن عیسیٰ دنیا وچ امام بن کے نہیں آیا بلکہ آمنہ دے لال دا غلام بن کے آیا ہے۔ اے مقام ہے سچے عیسیٰ دا، تے جڑا جھوٹا ہے نا انہیں اپنے آپ نو نہ صرف امام کیا بلکہ ذلی نبی کیا، پھر صاحب وحی پیغمبر کیا، پھر انہیں بروزی نبی کیا، پھر تشریح نبی کیا، رات نبوت دا بھی دعویٰ کیتا ہے۔ پر جڑا سچا نبی عیسیٰ ہے نا انہیں دوبارہ آنا ضرور ہے، پر اپنی نبوت نہیں چلانی، کملی والے دی نبوت دا پرچم لہرانا ہے، غلبہ اسلام دی تحریک دی قیادت کرنی ہے، اور کملی والے دا غلام بن کے اسلام نو پوری دنیا دے چپے چپے تے پھیلا دینا ہے۔ اللہ سانو نہیں تے ساڈیاں نسلاں نو عیسیٰ نبی دے سپاہی بنا دے۔ آمین اچھی کہہ لو۔ حضرات ایسا قذاب ایسا دجال مکر کیتا ہے، لوگاں نو مسیح موعود کیا ہے اور پھسان گے لوگاں نو جناب۔ مسئلہ ہے حیات مسیح دے ہوتے اسی کہنے ہیں حیات مسیح تے گل بعد وچ ہوئے گی، ذلی نبوت تے گل بعد وچ ہوئے گی، توجہ بروزی نبوت تے گل بعد وچ ہوئے گی، مرزے دیاں کتاباں تے الہام تے وحی تے گل بعد وچ ہوئے گی، مرزے دے مجدد ہون تے گل بعد وچ ہوئے گی، امام مہدی ہون تے گل بعد وچ ہوئے گی۔ پہلو گل ہوئے گی مرزا بندے دا پتر بھی ہے سی کہ نہیں، وہ دے اندر انسانہ والی بھی کوئی حضرات وہ دے اندر خصلت ہے سی کہ نہیں۔ اور میں سمجھنا اگر تسی عام فہم لوگ مرزا قادیانی دیاں کتاباں پڑھو، وہ دیاں گستاخیاں جڑیاں اللہ دیاں نے کیتیاں، انبیاء دی توہین کی تھی، اور جو مغلظات بکے، جو گالیاں نکالیاں، جو بد کلامی کی تھی، جو بد کرداری دی زندگی گزاری، تسی کتاباں پڑھ کے کہو گے یار مرزا قادیانی نو انسان کہنا بھی انسانیت دی توہین ہے۔ نبی مسیح موعود مہدی مرزا قادیانی کو انسان کہنا انسانیت کی توہین ہے۔ اور لوگوں اسی ایویں نہیں کلپ دے پے، اسی ایویں نہیں کہندے آؤ۔ آج ملک پاکستان کے اندر قادیانیوں مرزائیوں کی تعداد 40 لاکھ ہو چکی ہے۔ کتنے لاکھ؟ 40 لاکھ۔ اور یہ سارے مرزائی قادیانی حضرات جدی پشتی اپنے ماں باپ سے مرزائی قادیانی نہیں، انہاں دے وچوں بہت ساری تعداد انہاں مسلمانہ دی جو سابقہ مسلمان سن، کسی نہ کسی غرض تو، کسی نہ کسی لالچ تو، کسی نہ کسی مجبوری تو اپنے ایمان اور عقیدے تو ہاتھ دھو کے مرزائیت دے اندر چلے گئے، قادیانی بن گئے، احمدی بن گئے، کوئی یورپ دے ویزے دی خاطر، کوئی جناب نوکری دی خاطر، کوئی کسی چھوکری دی وجہ تو، کوئی بیمار اپنے فری علاج دی وجہ تو، کوئی مریض مفت آپریشن دی وجہ تو۔ حضرات ایمان عقیدے تو لوگانو محروم کیتا جا رہے ہیں، عقیدے لٹے جا رہے ہیں۔ اس واسطے اسی کہنے ہیں اج ضرورت ہے ختم نبوت تے پہرا دین دی، اپنے تے اپنی نسلاں دے عقیدیاں نو بچان دی۔ بولو ساتھ دیو گے انشاءاللہ؟ پھر میرا ساتھ دیو کہ ختم نبوت کا اقرار ضروری ہے۔ ہاتھ چوک کے کہو انشاءاللہ، جو ختم نبوت کا اقرار کر رہا گج کے کہو انشاءاللہ۔ ختم نبوت کا اقرار ضروری ہے، جھوٹے نبیوں کا انکار ضروری، تسا کہنا ضروری ہے ختم نبوت کا اقرار، ہاتھ چوک کے ضروری ہے ختم نبوت کا اقرار ضروری ہے، جھوٹے نبیوں کا انکار ضروری ہے، اور ختم نبوت کی نگری میں چور گھسے، ختم نبوت کی نگری میں چور گھسے، نگری والے ہوں بیدار ضروری ہے، نگری والے ہوں بیدار ضروری ہے، ختم نبوت کا اقرار ضروری ہے، اس نگری کا میں بھی ہوں ایک پہرے دار، اس لیے میری چیخ پکار ضروری ہے۔ آواز اٹھاؤ گے انشاءاللہ؟ ساتھ دیو گے انشاءاللہ؟
اور لوگوں میں تے محبت دے نال پاک پیغمبر علیہ السلام دی عظمت نو بیان کردے ہیں آمنہ دلال دی ختم نبوت دا پرچار کردے ہیں رہنے انشاءاللہ اور میں تے کریا تھا جا کے یہ پہچان کروا رہے ہیں لوگوں میں ختم نبوت دا چوکیدار اسی ختم نبوت دے چوکیدار لوگ حضرت علامہ حافظ طارق محمود یزدانی ختم نبوت دے چوکیدار نے حضرت حافظ ذاکر الرحمن صدیقی ختم نبوت دے چوکیدار نے حضرات مرکزی جمعیت اہل حدیث عالمی دا ہر ذمہ دار ہر کارکن ہر ورکر ہر جناب خطیب ہر ادیب ہر عالم ہر کارکن ہر چھوٹا ہر بڑا اہل حدیث یوتھ فورس پاکستان دا عالمی دا ہر سپاہی ختم نبوت دا چوکیدار ہے اور ختم نبوت دے چوکیدار بن جاؤ قاری عبد المتین اصغر رحمت اللہ علیہ وہ بھی ختم نبوت دے چوکیدار پتا دینا خاتمہ قرآن پڑھ دیا ہمیں نہیں ملیا مرکزی جمعیت اہل حدیث عالمی ختم نبوت دی تحریک دے عظیم رکن حضرت قاری عبد المتین اصغر حضرات وہ بھی ختم نبوت دے چوکیدار سن اور جے خاتمہ چنگا چاندے ہو جے موت عظمت والی چاندے ہو آؤ ختم نبوت دے پہرے دار بنو اور میرے نال مل کے ذرا میری آواز ملاؤ کہ پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت دا میں نعرہ لانے تو اڈا امتحان لین لگا 12 وجن لگے نے وینا پہلو تے نہیں وج گئے نعرے تکبیر تاجدار ختم نبوت جی ختم نبوت دے نعرے آؤ رل مل کے لائے میں لاواں تے نال ساتھ دے ہو گے ہاتھ چوک کے کہو انشاءاللہ جی ختم نبوت دے نعرے آؤ رل مل کے لائے ختم نبوت دے نعرے آؤ رل مل کے لائے سونے نبی دے غداراں دی آؤ نیندر اڑائے انشاءاللہ سینوں ٹکن دینا گج کے کہو چین نال بہن دینا ختم سونے نبی دے غداراں دی آؤ نیندر اڑائے آکھے سونا ہادی لا نبی آبادی آکھے سونا ہادی لا نبی آبادی جھوٹے مدعی تے لعنت خدا دی جھوٹے مدعی تے لعنت خدا دی مرزے قذاب دے اتے لعنتا آؤ گج وج کے پائے مرزے تے لعنت اور جڑا اللہ دی توہین کرے اللہ نو ہاتھی دا دند کرے اللہ نو بجلی کرے اور جڑا کبھی میں گمان کیتا میں عورت ہاں اللہ مردے او مرد اس عورت تے غالب آ گیا پھر منو حمل ہویا اپنے چو میں آپ پیدا ہویا میں اللہ دا بیٹا بھی ہاں جڑا اللہ دی توہین کرے کہو دے اتے لعنت مرزے تے لعنت اور جڑا انہاں دا ہم نوائے ہم دردے جڑا خیر خواہ انہاں دیاں راواں ہموار کر دے اس ختم نبوت دے غدار تے بھی لعنت لوگوں آؤ مرکزی جمعیت اہل حدیث عالمی آپ کو اقتدار کے لیے نہیں بلاتی آپ کو کرسی کے لیے نہیں بلاتی اور غصہ نہ کرے آج اللہ دی قسم مریم نواز واسطے نہیں بلا رہے نواز شریف واسطے نہیں بلا رہے شہباز شریف واسطے نہیں بلا رہے اللہ دی رحمت دے نال فضل الرحمان واسطے نہیں بلا رہے زرداری واسطے نہیں بلا رہے پاکستان دے اندر مرکزی جمعیت اہل حدیث عالمی تو انہوں چٹوں بھی بلائے گی کملی والے دی ختم نبوت واسطے بلائے گی آواز تے لبائی کہندیاں ساتھ دو گے انشاءاللہ گج کے کہو ساتھ دیو گے انشاءاللہ انشاءاللہ میرے اللہ نے موقع دیتا ایک بزم سجی تو انشاءاللہ تفصیلی گلہ ہونگیاں آج جس مجلس دے اندر اینا حصہ پانا میں اپنے واسطے بہت بڑی سعادت سمجھنا اللہ اپنی رحمت دے نال سانو ساریاں ختم نبوت دا سچا پہرے دار بنائے وآخر دعوانا